السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ وہ جس کے ایک آنسو پہ ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن عادا، دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما، امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑھے شگرداں دا ماشاءاللہ انہاں دا بہت پیارا انتظام قاری عرفان اللہ مدنی صاحب، اسی طرح جناب محترم جناب حافظ وقاص احمد صاحب اور انہاں دے تمام رفقات اس محنت نوں تواڈے سارے دی کوشش نوں اللہ قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، مکہ مدینہ دی ماشاءاللہ شان بیان ہونی چاہیے دی ہندی رہی، میرے نبی دی عظمت اندر اشعار ہونے چاہیے دینے ہندے رہے ماشاءاللہ، ہر موضوع تے ہر بات تے ماشاءاللہ علماء نے شعرہا حاصل بحث کی تھی، خطاب ہوئے، علمی بیان ہوئے، واعظانہ خطیبانہ رنگ اندر بڑے بڑے پیارے خطاب ہوئے۔ تو میرے ذمہ لایا کاری صاحب آخر تے کوئی دعا دا سماں بن جاوے تے کوئی ایک قطرہ اس وقت آنسو دا نکل آئے کسے آنکھ چوں تے زندگی دے سارے پاپ تول جان گے۔ کوئی انج دا بھی سبحان اللہ کہن تو ہٹ کے کوئی ہو جا آنسو آلا بھی کوئی سماں تھوڑا جا بنا لیے دعا دا سماں۔ ادھر ویکھیا ذرا توجہ فرمانا ذرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو، میرے نبی جے رحمت بھرے آنسوان تذکرہ کریے۔ ویسے یہ بات تے بڑی لمبی ہے، مضمون بڑا لمبا ہے، جتھے جتھے پیارے نبی صلی اللہ علیہ وسلم روئے، حضور صلی اللہ علیہ وسلم دیا آنکھاں چو آنسو بہے۔ اگر کوئی امتی پیارے نبی دے پیار اور عقیدت محبت اندر او پیارے نبی دے آنسوان دا ذکر سن کے آنکھاں چو آنسو بہا دے گا، یقیناً قیامت والے دن اس پیار دے بدلے اللہ جنت وچ سونے محبوب دا سنگ ساتھ نصیب فرما۔ ایدے تے لمبی چوڑی بات نہیں، دلائل زیادہ نہیں، ایک دلیل میں دے کے اپنی بات تھوڑی جگہ ٹور کے پھر آخر تے دعا کر لینا۔ ادھر ویکھنا ذرا، میرے اور تو آڈے پیارے محبوب محمد
محمد صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر دے صحابی حضرت ثوبان رضی اللہ تعالیٰ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو ایک دن لبن ٹر پے، ادھی رات تو رات ڈھل گئی، نیندراں جو نہیں پیندیاں پئیاں، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا دن نو دیدار نہ ہو سکیا۔ حضرت ثوبان ایویں چار پائی تے پاسے پہ مار دینے نا، ایویں نیندر نہیں آندی تے میرے پیارے نبی نو اٹھ کے لبنا شروع کر دیں دینے، حضرت دے دیدار واسطے میرے نبی دی تلاش شروع کر دیں دینے۔ مسجد اندر آئے، اتفاق نال حضرت ثوبان دے اللہ نے بھاگ جگائے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر حلہ حمراء اوڑے ہوئے، سرخ رنگ دا میرے نبی حلہ اوڑے ہوئے، حضرت آرام پہ فرما رہے نے۔ ادھروں حضرت ثوبان رضی اللہ تعالیٰ میرے نبی دے چہرے وال ویکھ دینے تے ویکھی جا رہے نے، ٹک ٹکی بنی ہوئی میرے پیارے نبی دی اچانک نظر پئی۔ حضرت فرماتے نے ثوبان کیویں ویکھی جا رہے ہیں؟ کہندے نے حضور بس جدو دل کردا ہے تہاڈا چہرہ ویکھ لینا تے ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے، مونج ختم ہو جاندی ہے، سونیاں سکاں دور ہو جاندیاں نے، قرار مل جاندا ہے، سکون آ جاندا ہے تے پھر میں گھر چلا جانا۔ جدو میں گھر اندر پہنچنا تے میریاں سوچاں تے اوتھے ہی گھومدیاں رہندیاں نے، میریاں سوچاں دیاں جڑیاں تاراں تے اوتھے ہی سوئیاں گھومدیاں رہندیاں نے، سوچ دیاں میری سوچ اتھوں تک پہنچ دیئے۔ انی ذکرت موتی و موتا کا، سونیا میں اپنی موت نو یاد کرنا، تہاڈے وصال نو بھی یاد کرنا، سونیا میں بھی فوت ہو جانا ہے، تسی بھی سدا دنیا تے نہیں رہنا، اللہ کول تسی بھی چلے جاؤ گے جنت اندر۔ اللہ کریم تہاڈا مقام بڑا ہی بلند عطا فرمائے گا، تہاڈیاں بلندیاں رفتاں بڑیاں اونچیاں ہون گیاں۔ میرے جیسا بندہ جنت اندر چلا بھی گیا، جنت اندر اوتھے جناب دا دیدار نہیں ہو سکے گا، تہاڈے تک میری رسائی نہیں ہو سکے گی، اس جنت وچ میرا دل کیویں لگے گا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم خاموش ہوئے۔ ادھر آسمانہ تو اللہ نے جبریل نو آواز دیتی، جبریل جی رب جلیل جلدی نال جا، میرے نبی نو آکھو سدو ثوبان نو سناؤ قرآن نو۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت ثوبان نو بلایا، رب دا قرآن سنایا۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ جیڑا بندہ بھی اللہ تے اللہ دے رسول دی اطاعت والی محبت کرے گا، گل پوائنٹ سمجھو، بٹ ٹو دی پوائنٹ ہی بات کرنی ہے۔ جیڑا بندہ بھی فرمایا ماننے نہ جیڑا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ من دے اندر کلا ثوبان نہیں، سارا جہان آ گیا۔ من اندر کلا ثوبان نہیں بلکہ سارا جہان آ گیا۔ ثوبان طرح جڑا بندہ بھی اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا، حضرت ثوبان کہندے نے محبت بڑی ہے۔ اللہ کریم نے سیت اندر محبت دے معیار نو بیان فرمایا۔ محبت دا معیار کے جے دے نال پیار بہتا ہوندا ہے او دے نال بہتیاں گلاں کرن نوں جی کردا ہے۔
اللہ اکبر دیاں گلاں مننیاں ہوندیاں نے اے جے محبت دا معیار او دی اطاعت کرنا ہوندی ہے دی فرما برداری کرنا ہوندی ہے اس واسطے حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم سنا رہے نے سبحان جیڑا بندہ بھی اللہ دے رسول دی محبت کرے گا یعنی اطاعت کرے گا ہاں جی او بندہ ہاں جی انعام یافتہ لوگاں دے نال جنت وچ ہوئے گا انعام یافتہ لوگ کون نے انہاں چوں پہلا کرو من النبی پہلا کرو کنہ دا کرو بولو نبیاں دا کرو والصدیقین والشہداء پہلے پھر صدیقین دا کرو پھر دے بعد شہداء دا کرو والصالحین پھر نیک لوگاں دا یعنی اللہ دے ولیاں دا کرو آ گیا وحسن اولئک رفیقا کتنا پیارا سنگ ساتھ ہے نیک لوگاں دا ربیہ حضرت ربیہ بن مالک اسلمی رضی اللہ تعالیٰ اصحاب صفا دے اندر شامل سننا میرے پیارے نبی دے خادم سن لوٹا مسلح ہر ویلے تیار رہندے اللہ دے پیارے نبی تہجد واسطے اٹھ دے حضور دے قریب نیڑے دروازے دے حجرے دے نیڑے سوندے اللہ دے نبی اٹھن حضور نو کسے چیز دی لوڑ پوے میں خادم حاضر ہو جاواں اتنی محبت لوٹا پانی دا بھر کے رکھ دے مسلح کو رکھ دے اللہ دے نبی اٹھ دے تے دوڑے آ کر کے آپ لوٹا دیں دے وضو کروان دے اللہ دے نبی ایک دن حضرت جناب ربیہ ایویں وضو کروا رہے نے نبی سونے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ربیہ مانگ آج جو کچھ منگنا ہے مانگ میں اللہ کو مانگ کے دیاں گا اللہ کو لے کے دیاں گا مانگ جیڑی چیز منگنی ہے اللہ اکبر دنیا دار میرے توڑے جیسا ہندہ دنیا دی دولتی منگن لگ جاندہ لیکن نالا ربیہ نو پتا سی کہ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان بخاری شریف دی حدیث ہے سویر دیاں فرضاں تو پہلے 2 سنتاں 2 رکعتاں خیر من الدنیا وما فیہا پوری دنیا تے پوری دنیا دے خزانے تے دولتاں نالوں قیمتی نے وہ 2 سنتاں سویرے دیاں ہولیاں فرضاں تو پہلے جڑیاں وہ پڑھنے انہاں دی ایڈی قیمت ہے اللہ دے ہاں پوری دنیا دے خزانے نالوں خیر میں نہ بہتر انہاں نالوں بھی زیادہ قیمتی اللہ اکبر اللہ اندازہ لاؤ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی نے دنیا نہیں منگی تے حضرت دا صحابی ربیہ کہندا سونیا بس دعا فرما دے ہو مانگ کے دینا چاہندے ہو تے دعا کر دے ہو اللہ مینوں جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے وے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ربیہ بہت وڈا میچ پایا ہی ہن دعا میں کر دیاں گا سونیا آئینی بکثرت السجود فرمایا بہتے سجدیاں نال میری مددگار کی مطلب تو نفل بہتے اللہ دے زیادہ قریب ہوئے گا میری دعا جلدی سنی جائے گی یہ نہیں کیا بس 100 روپیہ دے جا کر جمعرات نو تے چل جنت دا ٹھیکہ چک لیا جنت تیری ہے نا اللہ دے نبی نے فرمایا میرا ساتھ چاہنا ہے تے پھر سجدے بہتے کریا کر یعنی بہتے سجدے کر کے میری مدد کر یعنی دعا دی قبولیت اندر میری مدد کر دا مطلب ہے دعا دی قبولیت جلدی ہوئے گی سونیا صرف مولویاں نو دعا دا نہ کھیا کر بلکہ آپ بھی اپنے اللہ نال تعلق جوڑیا کر سجدے کریا کر تاکہ مولوی دی تیرے حق اندر دعا جلدی قبول ہوئے
آ گئی نا؟ جی جی میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ادھر ویکھنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹے حضرت قاسم جدید نات کنیت میرے نبی دی ابو القاسم ہے، حضرت قاسم چھوٹی عمر اندر فوت ہو گئے، اور جناب ادھے بعد میرے نبی دا دوسرا بیٹا جڑا سیدہ خدیجہ جو اللہ نے دو بیٹے عطا فرمائے، حضرت قاسم تو بعد عبداللہ جدا لقب طیب اور طاہر، وہ بھی بچپن اندر ہی اللہ کول چلا گیا۔ یہ دے بعد اللہ نے میرے نبی نو حضرت ماریا قبطیہ وچوں ایک بیٹا عطا فرمایا، او دا نام میرے نبی نے اپنے جد امجد دے نام تے حضرت ابراہیم رکھیا ہے۔ میرے نبی دا بھی بیٹا 18 مہینیاں دا اجے دودھ پیندا ہے ماں دا تے لمبے لمبے ساواں وچ بیمار ہو جاندا ہے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اطلاع پہنچائی گئی، اللہ دے پیارے محبوب جی سونیا تہاڈا بیٹا لمبیاں ساواں دے اندر آخری سا لگدے نے۔ میرے نبی نے سنیا تے بیٹے دی محبت اندر دوڑ پے، اللہ دے نبی دوڑے دوڑے سا چڑھیا ہویا، آکے اپنے بیٹے نو انج ہتھاں تے اٹھا لیا۔ میرے نبی کڑی کدی مڑ مڑ آسمانہ وال ویکھ دینے، کدی بیٹے دے چہرے وال ویکھ دینے، نالے عرض کر دینے اللہ جے بخش دے وے تے تیریاں مہربانیاں نے، اپنے کول بلا لوے، تیری مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکدا۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی اگر چاندے تھے وہ دعا اپنے بیٹے دی زندگی واسطے، اللہ دے نبی وہ دعا کر لیندے، بیٹے دی زندگی بخشی جاندی، کیونکہ جو اللہ دے نبی نے فرمایا صحیح حدیث ہے، ہر نبی نو ایک دعا اللہ کریم نے ریزرو دیتی ہوندی ہے، قبول ہر حال اندر ہی ہوندی ہے۔ اللہ دے نبی چاندے تے اپنے بیٹے واسطے دعا کر لیندے، بیٹا صحت یاب ہو جاندا، لیکن میرے نبی نے وہ دعا اپنی امت دی بخشش واسطے محفوظ رکھی ہوئی ہے۔ اللہ امتیو میرے نبی دا بیٹا ایویں جناب ہتھاں اندر ہی دم توڑ گیا، بس بسی لئیے، بس پھول مرچھا کے رہ گیا، بس میرے نبی اکھاں چوں آنسو ڈلے، حضرت پڑھ دیں انا للہ و انا الیہ راجعون۔ میرے پیارے نبی نال کہندے نے یا ابراہیم بفراقک اننا محزونون، بیٹا تیریاں جدائیاں نے دل کی دورہ کر چھڑے آئے، بیٹا تیریاں جدائیاں نے کمر توڑ چھڑیے، میرے نبی دے آنسو رکن دا نا نہیں لیندے۔ صحابہ عرض کردے نے سونیا آپ ہی تے صبر دی تلقین فرمانے والے، ان تو آڈا کی حال ہو گیا ہے۔ اللہ دے نبی فرماتے نے گریبان چاک کرنا سینہ کو بھی کرنا بے صبریے، منہ تے تماچے مارنا بے صبریے، ران یعنی پٹ کٹنا بے صبریے، سینیاں تے جناب ایویں جناب ماتم کرنا بے صبریے۔ اللہ دے نبی فرماتے نے سونیو جاہلیت دے بول بولنا او بے صبریے، سار اندر سواد تے مٹی پانا بے صبریے، ایتے اکھاں دے آنسو تے دل دی نرمی دی بات ہے، ایمان دی بلندی دی بات ہے، اے بے صبری والی بات نہیں ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے آنسو، میرے پیارے نبی اللہ اکبر رو رہے نے، ادھروں مشرکاں تے کافراں نے بلدی تے تیل چھڑ کے آئے، منافقین گلاں کر دینے، کفار گلاں کر دینے، مشرک آکھ دینے بس بس پتراں نال ہی جداں ہریاں رہ دیاں نے، آخری بیٹا بھی محمد صلی اللہ علیہ وسلم دا وفات پا گیا ہے، ہن تے نام و نشان مٹ جائے
جائے گا، کوئی نام نہیں لے گا۔ میرے نبی افسردہ تے غم زدہ ہوئے، حضرت آنسوਆਂ دے اندر اضافہ کیتا ہے، کیوں جو زخمت نمک پاشی جو کیتی ہے، تیل چھڑ کے ہے بلدی تے، میرے نبی صلی اللہ علیہ وسلم خاموش نے۔ اللہ نے آسمان تو فرمایا سونیا انہاں دیاں کوڑیاں کسیلیاں گلاں تے جواب نہیں دینے، اگر تساں جواب دین لگ جاؤ، بلدے دین لگ جاؤ تو آنو کسے رحمت للعالمین نہیں ہوا کھنا۔ میرے اللہ سونے نے فرمایا سونیا تو ہاڑے بارے اندر قرآن اتر آیا، اللہ فرماتے ہیں أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ سونیا اے حوض کوثر اللہ کریم فرما دینے اسی تو انو عطائیے۔ علامہ ابن کثیر نے ترجمہ کیتا ہے کہ اندھے کسرت تو اے کوثر، کسرت تو کیوں جی کوثر بھی سین نال نہیں سے نال، کیوں جی علی با تا سا سمجھ دے نا، سا جڑی اندھی با تا تو بعد او سا دے نال ساڑے کاری سا کہندے نے، پنجابی آلے سے کہہ دیندے نے، یعنی یہ سا نالے اور کسرت سا نالے، یعنی زیادتی تو اللہ نے بڑیاں بلائیاں عطا فرمائیاں، انہاں ساریاں خیران تے بلائیاں چو حوض کوثر بھی ایک بھلائیے اللہ نے تو انو عطا فرمائیے۔ ایدہ مطلب ہے سونیاں ساریاں بھلائیاں تو آڑے واسطے، خیران تو آڑے واسطے، انہاں دیاں گلان دے پچھے پریشان نہ ہوو، اسی تو انو حوض کوثر بھی عطا مانگے، نال بھلائیاں دے می پا دے آگے، نال فرمایا ہن فصلی لربک وانحر، ہن نمازاں تسی پڑھی جاؤ، قربانیاں دیتی جاؤ، ان شانئک هو الابتر، اڈا دشمن ہی بے نام و نشان رہے گا، او دائی نام و نشان مٹ جائے گا۔ الگرد میرے نبی دے آنسو رکن دا نانی جے لیندے، میرے نبی دے آنسوان دا ذکر ہے۔ ادھر ویکھو میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ایک دن سیدہ عائشہ دے حجراج مبارکہ دے اندر میرے نبی تشریف رکھ دے رہنا، ادھر حالہ بنت خویلد آئیاں، سیدہ خدیجہ الکبریٰ دی سگی بہن تشریف لے آئیاں اپنے بہنوئی نو ملن واسطے۔ حضرت خدیجہ ان دنوں اللہ کوڑ چلیاں گئیاں سن، وفات پا گئیاں سن۔ حالہ بنت خویلد سیدہ خدیجہ دی سگی بہن میرے نبی دی سالی محترمہ حضرت نو ملن واسطے آئیاں، دروازے تک کھڑے ہو کے آکھ دیاں نے السلام علیکم یا اہل البیت، گھرانے والے ہو تو آڈے تے سلام ہوئے، اجازت لین دا طریقہ۔ میرے نبی میں آواز سن کے حضرت فرماتے نے تے حالائے، آواز ملدی جلدی سی نا، سگی پہن دی آواز مساقت پہنا دی آوازاں مل جاندیاں نے، میرے نبی دی جناب سالی محترمہ دی آواز، حضور دی زوجہ محترمہ ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ دے نال آواز ملدی جلدی سی نا۔ میرے نبی فرماتے نے تے حالائے حضور آپ دی داجے ہو گئے، سونے حالائے تے پھر کیے۔ میرے نبی نو میں تے حالہ نال کوئی غرض نہیں سی، میرے پیارے نبی نو آپ دی غمخار بی بی سیدہ خدیجہ یاد آ گئیاں، بس میرے نبی دے آنسو رکن دا نا نہیں لیندے۔ حضرت کہہ رہے نے خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت عائشہ فرما دیا نے معلوم سی خدیجہ دا ذکر چھڑ جاندہ، میرے نبی ذکر چھیڑی ہی رکھ دے، بند کرنے دے نام دے، کہندیاں نے میں اللہ دے نبی لوں حضور دا حوصلہ بدان واسطے پکیاں جاؤں کیا کیا سونیاں او بوڑی عورت سی وفات پا گئیاں نے، انہاں تو بعد اللہ نے تو انو ود تو ود بیویاں عطا فرما چھڑیاں، بس میرے نبی رو پے
حضور دیاں سسکیاں تے ڈسکیاں دیاں آوازاں آن لگ گئیاں. حضرت عائشہ میرے نبی دے رونے دی حالت نو ویکھ کر کے دل اندر سوچاں دوڑا دیاں نے پریشان ہو گئیاں. اللہ کی بن گیا ہے میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم, میرے سونے نبی تے ہن چپ کرن دا نا ہی نہیں لے رہے. اللہ اللہ سید عائشہ کہندیاں نے میں دل اندر سوچ جڑانی ہاں اج اللہ دے نبی دا غصہ ٹھنڈا ہو گیا. خدیجہ دے بارے اندر نہیں چھیڑنا کہ جو اللہ دے نبی تو خدیجہ دی کوئی بات برداشت ہی نہیں ہوندی. اتنا پیار میرے نبی نو خدیجہ نال, جی دکھاں دی سیری دکھاں دی ساتھی حضرت خدیجہ سکھاں دے ویلے تے سارے ہی کام آ جاندے نے. خدیجہ میرے نبی دی دکھاں دے ویلیاں دی سیری ہے نا. اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی بیوی حضرت عائشہ دے چہرے وال ویکھیا, پریشانی دے اثار نظر آئے. اللہ دے پیارے نبی اسے ویلے ہاں جی اپنا غصے نو کنٹرول کر دے نے, رونا بند ہویا. کتنی دیر چپ رہنے دے بعد, کتنی دیر خاموش رہنے دے بعد اللہ دے نبی بولے. حضرت فرما دے نے عائشہ پوری دنیا دے اندر خدیجہ تو ود اللہ نے کوئی عورت پیدا ہی نہیں فرمائی. میرے نبی پھر رو پے. حضور صلی اللہ علیہ وسلم فرما دے نے خدیجہ خدیجہ ہی سی, خدیجہ خدیجہ ہی سی. حضرت عائشہ فرما دیا نے میرے بھی آنسو نکل آئے. سوکن دا اتنا عظیم کردار ویکھ کر کے سید عائشہ کہہ دیا نے میں رونا تھام نہ سکی, آنسو چل رہے لے. نالے کہہ دیا نے اللہ دے نبی جی اسیویں تے آخر عورتاں خدیجہ وچوں کیڑیاں خصوصیتاں سن جڑیاں تواڈے وچ جڑیاں ساڈے وچ تانوں نظر نہیں آندیاں. میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے عائشہ عائشہ خدیجہ میرے او دو ساتھ دتے جدوں زمانہ دشمن سی, لوگ مینوں پتھر مار دے سن, خدیجہ میرے زخماں تے پائے رکھ دی سی. لوگ مینوں گالیاں کٹ دے سن, خدیجہ مینوں تسلیاں دیندی سی. خدیجہ دے مال نے مینوں بڑا نفع دیتا. خدیجہ خدیجہ میں او دن بھی ویکھے اپنی خدیجہ دے, اتنی امیر ترین عورت خدیجہ دا مال لے کے میں شام تے مصر دیاں منڈیاں دے اندر علاقے دے اندر لے کے جایا کردا سانا. اتنا منافع ہوندا خدیجہ نو, اتنی امیر ترین عورت سی نا. بلا مبالغہ دے خیمیاں دیاں ستناواں سونے دے قلعہ نال بنیاں جاندیاں سن, مگر خدیجہ نے میرے گھر آ کے پائی پائی اللہ دے نام وقف تے قربان کر چھڈی. میں او دن اپنی آنکھاں نال ویکھے میری نازو نعم اندر پڑی ہوئی خدیجہ شیب ابی طالب دی گاٹی اندر 3 سال 2 سال دی روایت نے 100% پختہ ہے. 2 سال تک پتے کھا کے گزارے کی تھے. میری خدیجہ جنگلی جڑی بوٹیاں کھاندیاں میں ویکھی. خدیجہ گٹھلیاں دے ایویں جناب گٹھلیاں کھجور دیاں منہ وچ رکھ کے چوس دی میں ویکھی. درختاں دے پتے کھا کے سیدہ خدیجہ نے جنگلی سکے بیر کھا کر کے گزارے کیتے. میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے عائشہ عائشہ تینوں پتہ نہیں خدیجہ مینوں اتنے پیار دے چھڑے اتنے لاڈا چھڑے. جدوں میرے نبی فرما دے نے میں پہلی وہی تو فارغ ہو کے گھبرایا آیا. خدیجہ قسماں چکن لگ گئیاں, نالے میرے تے چادر اڑا دیاں پیاں نے, نالے تسلیاں دیندیاں پیاں نے. کہندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین على نوائب الحق.
اللہ اکبر. خدیجہ کہندیاں سن لوگ لوگاں نال صلہ رحمیاں کرنے والے, یتیماں دے سراں تے دست شفقت رکھنے والے, مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے, حق بات تے ڈٹ جانے والے. سونیا جنہاں دی اخلاق ایڈے بلند ہون, میں قسماں چکے آکھنیاں کلا واللہ کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا. میں کیڑی کیڑی گل کراں, گل تے میری مک گئی. میرے پیارے نبی بدر دے قیدیاں دے بارے اندر رہا کرنے سے نہ فدیہ لے کے رہا کرنے, مختصر لمبی بات ہے. ادھروں جناب لوگ آ رہے نے اپنے اپنے قیدیاں نو چھڑان واسطے فدیہ لے کے آ رہے نے. ابو العاص بن ربیع دیاں واریاں آئیاں, میرے نبی دی بڑی بیٹی زینب دے شوہر, زینب سیدہ زینب دے شوہر, انہاں دیاں واریاں آئیاں تے فدیے دی رقم پوری نہیں ہو رہی. اجے تک ابو العاص نے ربیع ابو العاص بن ربیع نے کلمہ نہیں پڑھیا سی, واری جناب دی آئی تے فدیے دی رقم پوری نہیں ہو رہی. سیدہ زینب نو پتا چلیا میرے شوہر دی رہائی واسطے فدیے دی رقم پوری نہیں ہو رہی. انہاں نے وہ ہار جڑا سیدہ خدیجہ نے اپنی بیٹی زینب نو گفٹ عطا فرمایا سی, وہ ہار میرے نبی دی خدمت اندر روانہ فرمایا. وہ ہار فدیے دی رقم پوری کرنے واسطے میرے نبی دے کول کھلایا. جدو ہار میرے نبی دے سامنے آیا تے میرے نبی بھی ہمت ہار گئے. ہار نو بیک دیا ہی میرے نبی رون لگ گئے. صحابہ نو تے میرے نبی دے رون دی وجہ دا بھی نہیں پتا سی نا. سونے نبی نو رو دیا ویک دے نے تے صحابہ بھی نالی رو پے. واہ کیسے لوگ سن, حضور نو مسکران دیاں ویک دے سن تے نالی مسکران لگ جاندے سن, حضرت نو رو دیاں ویک دے سن تے نالی رون لگ جاندے سن. میرے نبی دے صحابہ بھی روئے, رو کے پوچھتے لے سونے ہوں کی گل بنی, رونے دی وجہ کی ہے. حضرت فرماتے نے صحابیو میری بیٹی زینب نے اپنی امی دی نشانی اپنے شوہر دی رہائی واسطے فدیے دے طور تے رقم پوری کرنے واسطے میری خدمت اندر کھلائیے. اگر میں نو اجازت دے وہ میں اپنی دینوں دی امی دی نشانی موڑ دے ماں. صحابہ رو رہنے تے کندرے سونے ہو اجازت لین دی کی لوڑے جویں مرضی کرو. میرے نبی فرماتے نا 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 جڑی گل مشورے چ طے ہو جائے میں محمد اپنی مرضی نہیں کر سکتا. اجازت دیو تے میں نشانی اپنی بیٹی نو موڑ دیواں, اپنے شوہر نو اپنے داماد نو میری بیٹی دے شوہر نو بھی میں رہا کر دیواں. صحابہ نے خوشی خوشی روندیاں روندیاں اجازت فرمائیے. میرے نبی نے وہ ہار بھی واپس فرمایا. ابو العاص بن ربیع نو بھی چھوڑ دیتا, بعد اندر مسلمان ہو گئے, کلمہ پڑھ کے تے جنت دے وارث بن گئے. الغرض میرے پیارے نبی اس ہار نو واپس فرما دیا ہویا کتنی دیر روندے رہے. میرے نبی کہندے رہے خدیجہ خدیجہ اسی خدیجہ خدیجہ اسی خدیجہ خدیجہ اسی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اگے مسلم شریف دی حدیث ہے, بہت ساریاں لمبیاں چوڑیاں حدیثاں, کتھے کتھے میرے نبی روئے امت دے پیار اندر, امت دی محبت اندر, کہ اللہ دے دربار چ بھی میرے نبی روئے. ہاں جی سجدہ لمبی حدیث ہے مسلم شریف دی کہ اللہ دے نبی قیامت والے دن سر سجدے چ رکھ لین گے, رون گے. ہر نبی ہاں جی اپنی یا رب نفسی کہے گا. میرے نبی اپنی ذات واسطے ایک میری بھی یا رب نفسی نہیں کہیں گے, بلکہ اللہم
امتی امتی یا رب امتی امتی، میرے نبی آنسو باندھے آیا کہن گے اللہ میری امت اللہ میری امت بخش دے، اللہ میری امت دا بھلا کر، اللہ میری امت نو خیر، اللہ میری امت نو بچا لے جہنم دیا۔ نہیں ہن اس مضمون تو بعد نہیں، ایسا پھر صحیح میرے بیٹا میں حاضر ہوں ہر وقت۔ اللہ تعالیٰ توڑے اس پیار نو قبول فرمائے۔ انج دا سما ہو جائے تو کوئی نوی گل نہ چھڑیا کرو، شیر بڑے سن لے۔ پتر گل سنو، پتر نہیں ضد نہیں کری دی، ایہو جی تقریر جدو کدے ہو جاوے نا زندگی سے، کدی ہو جاوے تھوڑے جے منٹاں چ ایڈی لمبی چوڑی کتاباں سمٹ کے رہ جان تے نوی گل نہ چھڑیا کرو۔ ہاں جی پھر سارا اثر ایدہ بھی ختم ہو جاندہ ہے، بڑے اشعار سن لے، بڑا کچھ سن لے، ہن مزید ایک منٹ واسطے بھی لیٹ نہیں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ سڑے گناہ اور غلطیاں معاف فرما، بیماران شفاء کاملہ عاجلہ عطا فرما، دکھیارے بندہ دے دکھ دور فرما، اللہ دنیا آخر دیاں بھلائیاں عطا فرما۔ یا اللہ سونیاں میرے نہ بچیاں شاگردان دی محنت کاوش نو قبول و منظور فرما۔ ماشاءاللہ جڑے لوگ تشریف لے آئے نے، اے لکھاں کروڑاں لوگاں تو چنگے نے کہ جنہاں نے سردی دے موسم اندر رات نو سردی ہو گئی، باہر اوپن جگہ تے پروگرام، پھر بھی ماشاءاللہ ہن تک سارے دے سارے لوگ تشریف فرما رہے۔ اللہ انہاں دا بیٹھنا منٹ منٹ لگیا نجات دا ذریعہ بنا۔ اللہ راضی ہو جا سارے نال، دامے در میں سخنے اللہ رحمت دے وہیں پا دے۔ اللہ میری عزتاں والیاں روحانی ماواں پہنا بیٹیاں، اللہ اپنی رحمت نال انہاں دا بھی رات جاگنا۔ اللہ تیرا قرآن، تیرے نبی دا فرمان، قرآن و سنت دیاں پیاریاں پیاریاں باتاں دا سماعت فرمانا سننا اللہ قبول و منظور فرما۔ جو دل جی حافظ شاہد صاحب مٹھو یہ میرے بہت پیارے شاگرد نے، شاعر بھی نے، لیکن وقت تھوڑا سی اسی انہاں دا کلام نہیں پڑھوایا اس واسطے کہ وقت تھوڑا رہ گیا سی۔ تے انہاں دی خالہ جان بہت زیادہ بیمار ہے، امی جی انہاں دیاں فوت ہو گئیاں، ابو جی فوت ہو گئے، خالہ جی انتہائی شدید بیمار ہے۔ اللہ کو دعا کرو کسے بچے دی اللہ امین قبول فرما لوے۔ اللہ میرے حافظ محمد شاہد مٹھو دی خالہ جان نو اللہ صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما۔ اللہ اور بھی جڑے بیمار نے سب نو شفا دے دے۔ اللہ سونیاں میرے والدین سمیت جنہ دے جو فوت ہوئے نے سارے نو بخش دے، سارے دیاں قبرانو جنت دے باغ بنا۔ ماشاءاللہ جنہ دوستہ نے یہ مسجد دی جگہ دیتی ہے، اللہ انہاں دے والدین نو جنت الفردوس عطا فرما، جگہ دین والے نو بھی اللہ تعالیٰ جنت الفردوس جگہ عطا فرمائے۔ اللہ ادھے محل بنا دے جنت دے اندر، جڑے لوگ ادھے تعاون کرنگے، جو لوگ حصہ پاندے رہنگے قیامت تک، اللہ انہاں سارے واسطے صدقہ جاریہ بنا، جنت اندر محل بنا دے۔ جن دوستاں نے ان حفاظ نال، حافظ وقاص صاحب، حافظ عرفان صاحب نال جو روپے ٹکے دا اخلاقی تعاون، جو تعاون جنہ لوگاں نے کیتا ہے، اللہ انہاں سارے دا قبول و منظور فرما۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي